میں کہیا رنگ، کہندی شٹ اپ۔ میرے ابو نے لئی اک چیمہ پالیسی۔ پڑھ پڑھ چٹھیاں یار دیاں امب روندا اے۔ کمیار چھپا بادل میں۔ یار، کی بدتمیزی اے۔ السلام علیکم ناظرین، کیسے ہیں آپ سب؟ امید کرتے ہیں آپ خیریت سے ہوں گے۔ سب خیریت سے ہے۔ آپ کو کیا ہوا ہے؟ اداس اداس لگتے ہیں، وہ بھی پریشان ہے۔ آخر وجہ کیا ہے، بتائیں تو سہی۔ یہ سیٹ پہ سویا ہوا تھا۔ او یہ میں اندر بزی ہوا تھا، میں باہر آیا تو دیکھا یہ سیٹ پہ ادھر الرا ہوا تھا، وہ ادھر الرا ہوا تھا، یہ ادھر الرا ہوا تھا، یہ ادھر الرا ہوا تھا۔ یہ بھی سویا تھا، یہ بھی سویا تھا، اس میں میرا کیا قصور؟ تم جو ودھ گئے ہو۔ کیا ہوا؟ 6 گھنٹے سونا پڑا۔ ہاں جی، تہانوں نہیں آؤندا کوئی؟ ہم موسیقی سے نابلد ہیں، اس لیے خاموش۔ انتہا ہو گئی انتظار کی۔ آئی نا کچھ خبر تیرے استاد کی۔ بوس کیا خوب وفاؤں کا۔ 2-2 گھنٹے یوں ہی سیٹ پہ بٹھا دیتے ہیں۔ توں تاں ہنے کہیا سی اسیں موسیقی آؤندی نہیں سانوں۔ ہاں تے اوہ پتہ لگ نہیں گیا ہن؟ ایڈی چھیتی سپیک کر لئے۔ توں وی تے کچھ کہہ۔ میں کی کہواں، دسو؟ گانے۔ کچھ نہیں اوہنے کہنا بس۔ گانے چ کہہ۔ اوئے اوہ آ جاندا، ایہہ غنیمت سمجھیا کرو۔ ایہہ ہی بہت ہے۔ ایہہ ہی بہت آ۔ ناظرین، خوش آمدید جناب، ایک بار پھر welcome back T time میں۔ ہن توں فیر نہ کہیں کہ welcome back کیوں کہہ رہے ہیں۔ تے میں ایہہ پچھن کل توں بعد اج آئے آں، welcome back. ادھ دے وچ welcome back نہیں ہوندا اوہ۔ نہیں، کوئی لاجک نہیں کہ فیر اوہی گل نہ کر۔ ہاں جی، خوش آمدید۔ Welcome back the مطلب کی ہے؟ دوبارہ۔ دوبارہ خوش آمدید۔ دوبارہ خوش آمدید۔ کل اسیں آئے، اج فیر دوبارہ خوش آمدید۔ ایہدا مطلب آ welcome back to day ناظرین۔ ایہہ ٹھیک؟ ہاں۔ اج فیر خوش آمدید۔ ہاں۔ ٹو ڈے welcome back ناظرین۔ To day. To day ہن۔ To we day. اچھا جی۔ مانا ڈے۔ تاں جی گانا سناؤ کوئی۔ نہیں نہیں یار، گانا نہیں یار، توں ہر واری ایداں ہی کر دیندا۔ اوہ سمجھدے پتہ نہیں جان کے ایہنوں کہیا ہوندا میں۔ نہیں جان کے استاد جی، مینوں سکون ہوندا ذرا سنا دیو۔ اک ہی انترا سنا دیو، کٹھیاں تے جانا ہے۔ محبوبہ محبوبہ بنا لیو مجھے دولہا، جلا دیو میرا چولہا۔ محبوبہ محبوبہ بنا لیو مجھے دولہا، جلا دیو میرا چولہا۔ چار مینار چھوڑا، وچ کو ٹانگا گھوڑا، آیا میں دوڑا دوڑا، کھا بھی لیو رحم تھوڑا۔ محبوبہ محبوبہ بنا لیو مجھے دولہا، جلا دیو میرا چولہا۔ آہا۔ سنیا گانا؟ کیا بات ہے۔ رفیع صاحب دا؟ کیا بات ہے۔ نہیں سنیا؟ پہلی دفعہ سنیا۔ ہائے، رفیع صاحب کا گانا پہلی وار سنیا؟ استاد جی، استاد جی، اوہ بار بار دیکھو والا، اوہ استاد جی۔ نہیں، اوہ تے بہت مشہور ہے نا۔ اوہ لینا صرف میرے واری پتہ نہیں کی ہو جاندا استاد جی تہانوں۔ بار بار دیکھو، ہزار بار دیکھو کہ دیکھنے کی چیز ہے ہمارا دلربا تاڑیو، تاڑیو، تاڑیو۔ بلے بلے، اٹھ کے مسٹر کیوں چلے، پیار کی راہ منزل ملے، بیٹھ بھی جاؤ مہربان، بلے بلے۔ او بھاجی، بلے بلے، اٹھ کے مسٹر کیوں چلے۔ ایہہ بندا وا۔ استاد جی، ایہہ تے گانا ہی ہور اے، اوہ ہور سی۔ ایہی آ۔ نیا نیا یہ عاشقی کا راز ہے میرا تاڑیو۔ اوہی دا اوہدے انترا وا۔ آپ نوں تینوں پتہ نہیں، دس۔ لو جی ناظرین، گانے ہو گئے۔ تسیں گانا ناظرین سننا اے مصور میرے محبوب کی تصویر بنا۔ ایہہ سننا تسی۔ فیورٹ میرا۔ ٹھیک اے جی۔ اچھا، اس توں بعد ہور بس اینا ای، گانے والا اینا ای پورشن۔ آہ تصویر نالوں مینوں اوہ پہلا صحیح لگدا، محبوبہ تیری۔ اچھا، اوہ چل ٹھیک آ۔ کنے کو گانے سننے آ توں ہور زندگی چ؟ محبوب تیری تصویر جس دن سے دل میں اتاری ہے، اوہ بہت پیارا گانا وا۔ اوہ بڑا مشکل وی گانا وا۔ محبوب دے لفظ والے پنج گانے سنا۔ کنے پیسے دیو گے؟ اوہ نہیں، پیسہ نہیں، ویسے سنا۔ استاد جی، فیر ایہہ 10 کر لا، 1000 روپیہ دیاں گا۔ محبوب میرے، محبوب میرے، اوہ شروع کر، اوہ توں۔ محبوب میرے، محبوب میرے۔ اوکے، اک ہو گیا بس۔ میرے محبوب۔ محبوبہ، او محبوبہ۔ دو ہو گئے۔ گلشن میں رہ کھلتے ہیں، جب سے ہم ملتے ہیں۔ پنج پورے کر دو۔ ہن تن ہوئے آ۔ ایہہ کسے بل ڈاگ دا گانا۔ محبوب میرے۔ ایہہ پہلے ہو گیا۔ میرے محبوب میری جان جگر۔ چار۔ محبوب سا کوئی دلبر۔ ایہہ ہے کوئی نہیں، کولوں ای بنا لیا۔ استاد جی، ایہہ ایڈا سوہنا گانا، محبوب سا کوئی۔ چلو، پنج ہو گئے۔ بس بھئی بس، زیادہ بات نہیں، محبوب صاحب۔ محبوب رہا ہوں تجھے۔ چل یار، صحیح گانے سنا۔ محبوب رہا ہوں، اے محبوب لگتی ہو، محبوب۔ استاد جی، ایہنوں وی نال رلا لاں میں۔ نہیں، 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 نہیں۔ پیسے کدھر لانے؟ کوئی نہیں۔ اسیں ادھے ادھے کر لاں گے، 500-500 کر لاں گے استاد جی وچ۔ نہیں، نہیں، کسے نے دسنا نہیں، میں تہانوں دس دتا جی۔ محبوب سا چہرہ دیکھا۔ کنے کنے جانا محبوب دے گھر؟ محبوب دے گھر، اوئے، اوہ تے بلو والا وا۔ اچھا۔ محبوب، محبوب، محبوب۔ نویاں طرزاں نہیں بناؤنیاں۔ محبوب کا دل توڑا، محبوب میرے محبوبہ، او میرے، او محبوبہ، تیرے دل کے پاس ہی ہے۔ چھ ہو گئے۔ محبوبہ ہے تو۔ تے پنج کہے سی نا تسی۔ میری محبوبہ ہے تو، دل کا تارا۔ ایہہ وی ہے گانا، محبوبہ ہے تو، ہاں۔ نہیں، نہیں، میری محبوبہ ہے تو نہیں آ۔ خوشبو کا جھونکا ہے۔ خوشبو کا جھونکا۔ بچے نوں کہہ رہیا ہوندا، دل کا تارا، میرا تارا ہے تو۔ کہندا میری محبوبہ ہے تو۔ میری محبوبہ ہے تو، میرا تارا ہے تو۔ یار، بہت میری محبوبہ ہے تو، میرا تارا ہے تو، میرا لاڈا مٹھا پارا ہے تو۔ ہاں، صحیح ہے۔ محبوب چھپا بادل میں۔ نہیں، نہیں، اوہ چاند ہے، چاند۔ محبوب اٹھانے کے لیے میں تو جیے جاؤں گا۔ محبوب اٹھانے کے لیے میں تو جیے جاؤں گا۔ محبوب کے پیچھے کیا ہے؟ او محبوب میرے، محبوب میرے۔ آہو، اوہ کر لیا۔ گوری کا ساجن، ساجن کی محبوبہ۔ ساجن تک، گوری کا ساجن آ۔ تے ساجن وی سائیں محبوب نوں ای کہندے نیں۔ محبوب میرے ساجن، دعا کرنا۔ نہیں، محبوبہ لفظ جیہڑا، اوہ کرنا بس۔ اوہ کر، ہاں۔ اوہ کر لے نا، سینے دے اتے محبوب لڑیا۔ منجی اک تے محبوب دو۔ منجی تھلے محبوب پھیردا۔ منجی دے وچ محبوب پھیردا۔ استاد جی، میرا ہانی میرے نال، استاد جی، ایہنوں۔ نہیں، نہیں، اسیں تینوں دس نہیں رہے۔ چلو، 500 دے دینا استاد جی، 1000 نہیں، توں 500 دے دینا۔ نہیں۔ مینوں ایہدے کول تن گانے۔ چھ ہوئے، نہیں پچھنے، نہیں پچھنے۔ کنے کرنے، کنے کو؟ چار چاہیدے ہور۔ چلو، اسیں چھ کرنے ہور، چھ ہور کر لاں گے۔ نہیں، 10 شروع کرو جے کرنے تے۔ نہیں، نہیں، چار تے ہو گئے نا سانوں۔ چلو جی، کرو چھ شروع۔ چھ۔ اوہ محبوب میرے، محبوب میرے۔ کر تے لیا۔ ہاں، نہیں، نہیں، ایہہ گانا اوہ، ایہہ نہیں، محبوب۔ توں چپ کر، توں چپ کر۔ محبوب میرے، مینوں آنکھوں سے، ہاں جی، تے ایہہ لینے دے، میرے سینے وچ۔ ہاں، صحیح گل۔ مچھو لڑیا۔ نہیں، سینے میں درد۔ ست ہو گیا جی۔ ست ہو گئے۔ اوہ جیہڑا محبوب چڑھیا کچہری۔ بلے وے بلے، میرے محبوب نے چڑھے۔ میرے محبوب قیامت ہوگی۔ اٹھ ہو گئے۔ اوہ کر لو۔ جگ جانے وے ڈولنا بالی جٹیے محبوب دی۔ چل یار، اٹھ ہو گئے، جلدی کر یار۔ یار، اوہ کر لو۔ محبوب۔ نہیں، اوہ وی ہے ای آ، محبوبہ تیری تصویر، جیہڑے استاد جی سناندے۔ نو ہو گئے۔ سنا نا۔ ہاں، محبوبہ تیری تصویر۔ اوہ۔ چلو، نو ہو گئے۔ اوکے ہو گئے۔ واہ یار، واہ۔ محبوبہ، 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 محبوبہ۔ نہیں، نہیں یار، محبوب وڈے بورڈ دی شاپ۔ محبوب وڈھیا بوہڑ دی چھاں۔ اوہ تے جگہ سی نا، مرے۔ ایداں تے اوہ وی ہے وا، دوروں دوروں اکھیاں مارے منڈا محبوبا۔ منڈا محبوبا دا۔ جے میں ہوندی ڈولن محبوب دی تویتڑی۔ ہاں۔ میرے دل تے تیر چلاندا محبوبا دا اوہ جیہڑا۔ آ جا نی بہہ جا محبوب تے۔ او یار، نہیں یار۔ آہو۔ اوہ سائیکل ہے۔ بیبی، او تیری محبوبہ نہیں چلنی، او۔ ابھی تو میں محبوب ہوں، ابھی تو میں، اوہ والا۔ ہاں۔ آہو۔ محبوب والا خیر منگدا کہہ دو۔ لے جائیں گے، لے جائیں گے محبوبہ میری وہ لے جائیں گے۔ لے جائیں گے، لے جائیں گے، محبوبہ میری وہ لے جائیں گے۔ اوہ محبوبہ کولوں محبوب گواچن لگ پئے۔ او یار، محبوب گواچن لگ پئے۔ یاراں کولوں یار گواچن لگ پئے۔ ست محبوبہ پار میں تیرے پیچھے پیچھے آ گئی۔ لے۔ نہیں، نہیں، ایداں نہیں، اوہ تے آہ بندا وی نہیں۔ چپ کر محبوب what جا۔ آہو۔ محبوب توں منگا لے تیل، میں پواؤنی۔ اوہ والا، اوہ بڑے محبوب آندے نیں یار انمولے، اوہ والا، اوہ والا۔ محبوب آندے۔ اوئے انمولے، یار انمولے۔ یار بلو محبوبیاں دا کی کرے؟ او یار، آہ تے ایداں ہی یار۔ یاد کرے گا، تینوں یاد آئے گا محبوب۔ میں صرف تیرا محبوب، تو میری ایہہ کہہ لیا۔ محبوبہ۔ کہہ لیا، کہہ لیا۔ محبوب صنم تجھے میری قسم، میں تیرے دل پہ جب تک آیا تھا۔ ایہہ گانا ہے۔ ایہہ جے ہے، اوہ تے بڑا بکواس ہے یار۔ جے ہے مطلب جینوئن وی، اسیں ایہنوں گننا ہی نہیں۔ نہیں، نہیں، ساری ہے۔ محبوب صنم تجھے میری قسم، ایہہ والا ہیگا۔ ہاں، چلو، ہو گئے 10 پورے؟ 10 ہو گئے۔ چلو، شکر ہے۔ 1000 روپیہ لو۔ چلو ٹھیک ہویا، تسیں استاد جی۔ لو جی، تسیں چارے۔ تسیں استاد جی، ہن میرا 1000 روپیہ دیو یا مینوں ڈولی والے گانے، جیہدے چ 10 واری ڈولی۔ چلو، 10 واری ڈولی والے بھین۔ ڈولی والے دو تن گانے نیں۔ اوہ کیا ہے؟ ڈولی کے پیچھے کیا ہے؟ اوہ نہیں، ڈولی استاد جی، کے پیچھے۔ چولی۔ نہیں، تسیں چلو پنج سنا دیو، پنج سنا دیو، جینوئن ڈولی۔ چلو جی۔ ذرا ٹھہر جا وے ڈولی ڈولی جان والی۔ پچھے پچھے آندا میری ڈولی ویہندا اوئے۔ آہو۔ نہیں، نہیں، استاد جی، ڈولی والے سناؤ۔ چلو پنج سنا دیو استاد جی، جینوئن۔ ڈولی کے پیچھے کیا ہے؟ نہیں، ذرا ڈھولکی بجاؤ، ڈولی۔ کندھا ڈولی نوں دے جائیں ویر وے۔ کندھا ڈولی نوں دے جائیں ویر وے۔ ڈولی چڑھدیاں ہیر نے ماریاں چیکاں۔ ڈولی چڑھدیاں ماریاں ہیر چیکاں۔ اٹھی جو تیری ڈولی دنیا کو آگ لگا دوں گا، اوہ وی۔ اٹھی جو تیری ڈولی دنیا کو آگ لگا دوں گا۔ ہاں۔ تے فیر ڈولی اٹھی۔ تیری ڈولی۔ ادھر تیری ڈولی اٹھے گی، ادھر میرا جنازہ اٹھے گا۔ ہاں۔ پنڈ ساڑ دوں گا سارا، ہتھیں لاڑا دوں گا، مار جے کوئی تیری ڈولی لے گیا، ہور ایہہ وی۔ اوئے شوکا، تینوں ویاہن آ گیا جے کوئی غیر۔ تے ویاہ ڈولی چ ہی ہے نا یار۔ نہیں، نہیں۔ اچھا، اچھا، چلو۔ گھر سے ڈولا چلا لاڈلی کا۔ ہاں۔ کیا نظارہ ہے۔ ہاں، ڈولا ہی ہوندا۔ گھر سے ڈولا چلا لاڈلی۔ اوہ ڈولا ڈولی اوہی آ۔ اوہ ڈولی ہور ہوندا، ڈولا ہور۔ یار، ڈول تے ڈولنی تھوڑا بہت، ڈولا وی اوہنوں ہی کہندے آ۔ اوہ وی ڈولا رے ڈولا رے، اوہ ڈولی رے ڈولی رے ڈولی منڈولی۔ چلو، برابر ہو گئے۔ چلو، برابر ہو گئے۔ ڈولی ہے۔ ہائے ہائے وے جدوں ڈولی جیہی لنگھے میرا۔ یار، ایداں ڈولی ہے۔ ہاں۔ ہاں۔ کنے ہو گئے؟ ڈولی اے، اوہ والا جیہڑا گانا۔ ڈولی اے۔ ہاں۔ ہو گئے۔ اور ڈولی چڑھدیاں ماریاں ہیر چھکاں۔ ہاں۔ چھکاں نہیں، چیکاں۔ ہاں۔ ایہہ کیا ڈولتی توں۔ لے، کیا ڈولتا توں۔ چک۔ چکاں۔ جگ توں ویپر لیا۔ ایہہ تہانوں ڈولی والا ذہن چ کداں آ گیا؟ ایہہ تے بندے ای تن چار گانے نیں۔ او یار، کنے ہی گانے آ، کم سے کم 20 گانے آ، میں تہانوں سنا۔ اوہ وی نہیں ایہناں نے کہیا، اوہ جیہڑا ڈولیاں جا میں نہیں بولنا۔ ڈولی اٹھی یوں جیسے اڑتی اٹھی ہو کوئی۔ ہاں۔ ایہہ وی پا وچ۔ ڈولی اٹھی یوں جیسے ارتھی اٹھی ہو کوئی، نہ کٹی پتنگ ہے، نہ کوئی میرا سوانگ ہے۔ ہاں۔ میں تیری ڈولی پینا ست رنگ۔ اچھا لو جی، تسیں چاراں نے 20 گانے بولنے نیں، جیہدے سٹارٹ تے پیار لفظ، شروع ہی پیار توں ہوندا ہووے۔ پیار۔ ٹھیک اے، یعنی نئیں، شروع ہی نئیں، نئیں، شروع پیار توں ہوندا وے بھائی، بہت گانے نیں، ہزاراں گانے نیں۔ پیار ہوا۔ نئیں، نئیں، آرام نال، چلو جی۔ پیار ہوا ہے مجھے اور تجھے، میرے دل میں سماؤ نا، میرے پاس تو آؤ نا، میرے دل میں سماؤ۔ پیار دیوانہ ہوتا ہے، پیار ہوا، اقرار ہوا۔ ٹھیک اے۔ پیار بھرے۔ چار۔ پیار نہیں کرنا جہان سارا کہتا ہے۔ پنج۔ پیار پیار دیکھ، پیار پیار پیارے۔ چل چپ کر، پنج۔ پیارے۔ پیار پیار کرتے کرتے، تم پہ مرتے مرتے دل دے دیا۔ نئیں، پیار پیار کرتے کرتے۔ ایداں ہی اے استاد جی، صحیح اے۔ چلو۔ پیار آ نہ جائے۔ نئیں، ایہہ شروع پیار توں نئیں ہوندا۔ پیاریا، توں آ میری جان، پیاریا۔ Okay, okay. Okay نا سر؟ ست۔ پیار کا نغمہ ہے۔ نئیں، اوہ اک وار۔ اک رہن دیو۔ شوخی چکر نئیں کہندا پیار کا۔ آہو، پیار توں شروع ہوندا وا۔ چلو، ست۔ پیار، پیار۔ پیار۔ پیار، عشق اور محبت، ہاں۔ محبت۔ پیار۔ اٹھ۔ ایداں دے لولے لنگڑے جیہے کڈھ کڈھ کے لیا کر۔ پیار۔ اچھا، ویسے ایداں دے گانے نا، کہہ تا اوہنے۔ ایداں دے گانے تن کر کے اک کریا کرو۔ آہو، ہاں۔ تم آئے تو آیا مجھے پیار۔ یار، شروع چ لانا وا۔ پیار۔ اچھا۔ پیار میری زندگی اے۔ ایہہ وی انترا وا۔ ہاں، ایہہ وی انترا ہی اے۔ پیار۔ لو جی، پھس گئے جے ناظرین۔ پیارے۔ پیار دیوان۔ ایہہ سب توں پہلے کہیا پہلا سیگا، ہاں۔ پیار، پیار، پیار۔ پیار کر کے دیکھو نا، تم بھی پیار کر کے دیکھو نا۔ میں بھی پیار کر کے اوہ نئیں اے۔ پیار، محبت، عشق، عبادت، ایہہ وی ہے نا اک ساجی، ہیگا نا؟ پتا نئیں، میں نئیں سنیا۔ میں گن لینا بھراوا۔ چلو، مہربانی۔ آ لے۔ جنا توں کانفیڈنس نال کہہ رہیا۔ پیار کروں گا جب تک زندہ رہوں گا۔ ایہدے کول بھاویں 2.5 لکھ گانا بنوا لو۔ ایڈا توں ایڈوانس میوزک ڈائریکٹر۔ یار فیصل۔ نو ہو گئے۔ ہے وا نا؟ ہاں۔ ہیگا وا؟ کیہڑی فلم دا وا بھلا؟ صحیح، کیہڑی فلم؟ فیصل۔ فیصل کی چالاکی۔ چلو جی، پیار نالوں پیار سجنا۔ 10 ہو گئے۔ پیار۔ مجھے پیار ہوا اک بار۔ نئیں، مجھے نئیں۔ شروع چ پیار۔ پیار۔ پیار کرنے والے کم نہ ہوں گے۔ نئیں، نئیں، اوہ پیار کرنے والے کبھی مرتے نہیں۔ ایداں کر کے۔ پیار کرنے والے کبھی دیوانے، کبھی ہنستے ہیں۔ اوہ نئیں، اوہ کبھی ہنستے ہیں۔ آ شرط لا لو، جنی جنی مرضی لا لو۔ کیہڑی؟ پیار کرنے والے کبھی ڈرتے نہیں۔ ہاں، ہاں، ایسا ہی ہے۔ جو ڈرتے ہیں وہ پیار کرتے نہیں۔ 11۔ پیار کرنے والے، 11۔ پیار سے پیار ملا۔ پیار میرا ہے تو، میں تجھ پہ ہو جاؤں قربان میرے یار۔ فرید، ایہہ کیہڑی فلم آ؟ ایہہ کیہڑی فلم دا سی؟ Okay, okay. پیار کرتا ہوں، پاکستانی۔ ہاں، ہاں، ہاں۔ میں ساتھ تیرے، ہاں، ہاں۔ 12 ہو گئے۔ تو ساتھ میرے۔ چلو جی، بس۔ پیار دی ڈریگنس دی انتہا ہو گئی ہن، بس۔ پیار نئیں۔ چلو استاد جی، تسی آنکھیں جیہدے تے آوے نا۔ اوہ 27 چ؟ ہاں جی، نئیں، نئیں، اوہ 27 چ آوے، آنکھیں پوری 27 چ۔ کنے گانے؟ اوہ 25 گانے سی، 25۔ 25 زیادہ وا۔ نئیں استاد جی، 25 تے آ۔ نئیں، نئیں، نئیں۔ تیری آنکھوں کے سوا دنیا میں رکھا کیا ہے؟ یہ آنکھیں، اف یماں، یہ ادائیں۔ آنکھیں، تیری آنکھیں، تیری آنکھیں، تیری آنکھیں خنجر ہے، تیری آنکھیں۔ ہاں، تن ہو گئے۔ شروع توں پیار آیا ہی نئیں کدے۔ تن۔ اوہ نئیں، ایہدا 27 چ نا، پہلی لائن چ کہیا نا تیں۔ ہاں۔ آنکھوں سے تو نے یہ کیا کہہ دیا؟ چار۔ اکھیاں تو ملا میرا جا۔ اکھاں اکھاں وچ کجھ کہہ گئی چورنی۔ آہو۔ اچھا، اکھاں وی یا آنکھیں؟ اوہ وچ اکو چیز اے۔ اکھاں۔ یہ کالی کالی آنکھیں۔ یہ کالی کالی آنکھیں، تورورو، تورورو۔ پنج، چھ، ست۔ میں آنکھوں کی مستی، یہ آنکھوں کی تیری عجب سی۔ آنکھوں میں تیری۔ آنکھوں میں تیری عجب سی، عجب سی ادا۔ آنکھیں۔ آنکھوں میں تیری نہیں ہے شرم و حیا تو میں کیا کروں؟ ایہہ کیہڑی فلم سی؟ نگاہیں۔ کچ پنا۔ نگاہیں فلم۔ آنکھوں میں تیری ہے نہیں۔ نو ہوئے نیں جی، نو۔ آنکھ سے ٹپکا آنسو اور جا ٹپکا شراب میں۔ 10۔ یہ آنکھیں بھی لے لو، میری پیسے بھی لے لو۔ ساون بھادوں والا۔ میری آنکھوں کے سمندر میں سمونے والے۔ نہیں، 27 چ نہیں ہیگا۔ آنکھوں کو آنکھوں کا کنارہ کون دے گا؟ کاہدے توں؟ 12۔ نہیں، نہیں، آنکھوں کو آنکھوں کا نہیں ہیگا۔ ایہو ہی اتھوں شروع ہوندا وا۔ میری آنکھوں کو آنکھوں کا سہارا کون؟ نہیں استاد جی۔ نہ، میں ویسے رلا لیا سی۔ 11۔ چلو یار ناظرین، تسیں دس دیو، ویہلے بیٹھے ویکھی جاندے۔ آنکھ برسی ہے تیرے نام پہ ساون کی طرح۔ 13۔ اکھیاں اکھیاں چ پا۔ 14۔ 14۔ اکھیوں نی۔ 15۔ 15۔ اکھ لڑی بدو بدی۔ اکھ دا کجل ڈلے نا، زلف دا کنڈل کھلے نا۔ 17۔ دور دور اکھیاں مارے۔ منڈا پٹواری دا۔ 18۔ او اکھیاں توں ملا لے راجا۔ ہاں، میں پہلے کہہ دتا سی تسیں۔ نہیں یار، کیا؟ اکھیاں لائیاں۔ تیرا آس نا 20۔ استاد جی، سمندر والے ست گانے گاؤ۔ سمندر والے۔ سات سمندر۔ سات سمندر پورے ہو گئے، ست۔ اکو ہی۔ ست۔ استاد جی، اکو ہی جواب تے تیرا نک فیر نہیں ڈم ہویا۔ اک ہویا، ست۔ او یار، ایہہ نہیں گل ہوندی۔ بری بری۔ عشق سمندر دل دے اندر۔ دو ہو گئے۔ دو ہو گئے۔ ست نہیں ہونے تہاڈے کول۔ سمندر دا۔ سمندر۔ چلو جی۔ ساگر جیسی آنکھوں والی، یہ تو بتا تیرا نام ہے کیا؟ سمندر۔ ساگر سمندر نہیں کہنا۔ او چل، ساگر اوہ بندے دا نام۔ اوہ ایہہ نہیں گل فیر۔ بندے دا نام ہے ساگر۔ اکھاں دے وچ اکھیاں وی کیہا وا، آنکھیں سی اوہ تے اکھیاں وی کیہا۔ ہاں جی۔ ساحل پہ کھڑا۔ او یار، ساحل والے تے فیر ساحل سمندر دا ہی ہوندا۔ لے، ایویں۔ ہاں جی۔ لاری اڈے دا وی ساحل ہویا۔ او کنارا جیہنوں ہوندا، اوہنوں ساحل ہی کہندے آ۔ نہیں، ساحل سمندر دا ہی ہوندا۔ استاد جی، کنارے نوں ساحل کہیا جاندا۔ اوئے اچھا یار، ٹھیک۔ ہاں۔ تسیں ایہہ نہر دے کنارے۔ اوہ ندی کا کنارہ ہور ہوندا۔ ندی کا کنارہ، دریا کا کنارہ، سمندر دا کنارہ کدی کہیا کسے نے؟ ہمیشہ ساحل کہیا۔ ہائے ہائے ہائے۔ ہاں۔ دل دے اندر سمندر، عشق سمندر دل دے اندر۔ استاد جی نے دو کہیا، دو ہی گانے۔ لو جی، 10 گانے دل توں دسو۔ دل توں دسو جی کنے؟ دل ہے کہ اک۔ دل دلا دل، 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 دل تاں پاگل ہے۔ دو۔ دل۔ دل لگی میں ایسی دل کو لگی۔ تن۔ دل میرے تو دیوانہ۔ چار۔ دل دیوانہ ہو گیا۔ نہ جانے کب کھو گیا۔ ہاں۔ پنج۔ دل کی سرخ دیواروں پہ نام ہے تیرا، میں گانا وا۔ چھ۔ دل، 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 دل۔ تیری، ست۔ میں تیرے پیار میں ست ہو گیا۔ دل میں تجھے بٹھا کے۔ ہاں یار، اٹھ۔ واہ۔ دل چوری ساڈا ہو گیا، اوئے کی کریے؟ اوئے تے استاد جی 50 کرانے۔ دل دے دے یا دل لے لے۔ دل ٹٹیا تے کملی خدائی۔ استاد جی کہندا جے دل دی جگہ تے لفظ امب ہوندا تے فیر کی ہونا؟ امب لفظ ہووے۔ فیر گانا بھلا کی ہونا سی؟ امب دڑکنے کا سبب۔ امب دڑک۔ آہو۔ امب دیوانہ نہ جانے کب کھو گیا۔ یہ امب دیوانہ ہے، امب تو دیوانہ ہے، دیوانہ ہے یہ امب، امب دیوانہ۔ امب دینے کی رت آئی، امب لینے کی۔ ہمارے امب سے مت کھیلو، یہ پولا چوب جائے گا۔ چوب جائے گا۔ امب میں تجھے بٹھا کے۔ ہائے ہائے۔ امب ٹھہر جا ذرا، تو امب تے سی نا، پھر محبت کرنے چلا ہے تو امب۔ امب میں میرے حیدر دا ڈسکو۔ امب میں میرے حیدر تے ڈسکو۔ آہو۔ امبا۔ ٹھہر جا یار دا۔ سوہنیے امب نئیں لگدا۔ امب کو امبی سے چرا لو۔ او نئیں یار، امب نئیں، دل دی گل کر۔ پڑھ پڑھ چٹھیاں یار دیاں امب روندا اے۔ لے امب روندا۔ درد امب، درد کیلا۔ امباں دی بازی جت کے تے تمہیں امب لگی۔ امب کی لگی نے دل ہو گیا۔ امب دیاں لگیاں نوں کون جاندا؟ میں جاندی آں میرا۔ ہور کسے گانے تے کوئی شاعری کر دے۔ امباں۔ کہہ تا میں۔ ماما ستا ہونا توں۔ لو جی، تسیں ہن کہنا وا، پیار دی جگہ تے کجھ کہو۔ پیار دی جگہ تے انار ٹائپ، یعنی اوہدا وزن دا ہی۔ نئیں، کوئی ہور۔ رکشہ۔ امب دی جگہ؟ نئیں نئیں، پیار دی جگہ تے رکشہ ہووے۔ پیار دی جگہ تے ڈڈو۔ ڈڈو۔ ڈڈو ہوا اقرار ہوا ہے، ڈڈو نالوں ڈڈو سجنا۔ اسیں تیرے اگے امب ہارے سجنا۔ یہ ڈڈو میں کیوں ہوتا ہے؟ یار، آہ نئیں صحیح ہے، استاد جی، کوئی ہور کرو۔ اک ڈڈو کا نغمہ۔ ڈڈو بھرے دو شرمیلے نین۔ ہن پستی والا وی کہہ دیو، کیوں؟ اس ڈڈو سے میری طرف نہ دیکھو۔ ڈڈو نالوں پیارے سجنا۔ ایہہ میں کہہ تا ماما۔ کہہ دتا۔ آہو۔ ڈڈو، عشق اور محبت۔ یار۔ ڈڈو کی کشتی میں لہروں کی مستی میں۔ اوئے یار، ایہہ رلدا وا بھلا، رلدا ہی نئیں ہیگا۔ پیار دی جگہ تے شلوار لاؤنا۔ پیار دی جگہ شلوار لاؤنا؟ ہاں، پیار دی جگہ تے شلوار۔ ہاں۔ پہلی پہلی سلوار بنی۔ درد اک لفظ استاد جی، اوہ رکشہ اوہدا نام ہووے تے فیر اوہ گانے چ کداں اس طرح؟ نئیں یار، بس۔ ڈریگ ہو گیا ہر پاسے۔ استاد جی، پیار دی جگہ تے یرقان آ۔ نئیں، پیار دی جگہ تے شلوار ہی آؤندا۔ بدنام دی جگہ تے بدام لاؤ۔ بدام میرے پیار کا افسانہ ہوا ہے۔ منی بدام ہوئی۔ منی بدام ہوئی ڈارلنگ تیرے لیے۔ بدنام نہ ہونے دیں گے تجھے، تیرا نام ہی لینا چھوڑ دیا۔ بدام نہ ہوں گے تو کیا نام نہ ہوگا؟ اچھا استاد جی، جنے آرٹسٹ نیں، ایکٹر نیں انڈیا دے، پاکستان دے، اوہناں دے ناں دے اگے اوہناں دی برادریاں لا کے ویکھنیاں سی، پاکستانی برادریاں۔ جیویں مطلب او یار۔ ملک سنجے دت۔ نئیں نئیں، ایہہ نئیں گل۔ استاد جی، فلماں دے نام لینا، فلماں دے نام توں بعد۔ نئیں نئیں، برادریاں دے ناں تے گانے گاؤنے آ۔ گزر گئی جے۔ چلو ایداں کر لو۔ آہو، ٹھیک ہو گیا۔ تھوڑے دناں توں۔ آہو۔ شیخ وے۔ آہو۔ ملک تک چل ساتھ میرے۔ ہے نا؟ مغل دے وچ چور نی میرے، مغل دے وچ چور۔ ہے نا؟ شیخ وے۔ اوہ کہہ تا۔ یار۔ چدڑا جب چھا۔ دل چدڑ نے کیا ہے اشارہ۔ آہو، آہو۔ تیری انصاری انصاری صورت کو کسی کی نظر نہ لگے۔ بار بار شیخو، ہزار بار شیخو۔ دل چیر کے ویکھ۔ یار، ایہہ کی بکواس۔ آہو۔ اچھا، ماچھی میرے ساتھی۔ آہو۔ او ماچھی رے۔ آہو۔ ماچھی سے محبت ہوتی ہے۔ اچھا، ہور جی؟ فلم دا ناں لینا تے ایدھر کہنا کمرے چ۔ اوکے۔ فلم دا ناں۔ دل ٹھوانا نہ جانے۔ آہو۔ کھو گیا۔ اچھا۔ یار، میں پڑھیا سی کتے، پتا نئیں فیس بک تے کتے پڑھیا سی، فلم دا نام لے کے اوہدے اینڈ تے کہنا، کمرے چ، کمرے میں، دیوداس کمرے میں۔ چل میرا پت کمرے میں۔ بڑی ککے زئی، بڑی ککے، کب لو گے خبر مورے رام، ہے نا؟ آہو۔ یار کیسا؟ ملکاں دا چمٹا وجا کے۔ تیرے نال محبتاں پا کے۔ آہ، صحیح گل آ۔ ایوان میں جان سی آ جائے۔ لے ایوان میں جان سی آ جائے، یار توں آ جا۔ میں کوئی راجپوت بولیا کوئی نہ۔ آہو۔ میں راجپوت بولیا کوئی نہ۔ او تیلیے نی پیار، پیار مینوں ہویا۔ اچھا، ایہہ تے اعوان، ملک، تیلی، ایہہ سارے، ایہہ ادھے گانے ایہناں دے ای ہو گئے۔ راجا، راجا۔ راجا صنم مدھر چاندنی میں ہم۔ پٹی نہ کوئی سندیس۔ پٹی نہ۔ نہیں، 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 ایہہ نہ۔ ایہہ بندا وا، پٹی پٹی، او پٹی پٹی۔ پٹی ذرا سیاں جی کے نام لکھ دے۔ خواجہ رے خواجہ چندا، اب ہر خواہش پوری ہو گئی۔ آہو۔ یار، گانے نہیں یاد آندے بیسیکلی اوہ اوہناں دے۔ یار، مینوں برادریاں نہیں یاد آ رہیاں۔ گوندل میں تجھے بٹھا کے۔ گوندل۔ نہیں، نہیں، اک برادری تے اک اک گانا گائیے نا، سائی برادری تسیں کہو کوئی۔ ہاں، تے گوندل برادری آ۔ ٹھیک اے، گوندل تے، گوندل تے، گوندل تے۔ ہاں۔ گوندل۔ گوندل۔ توں گوندل گیا ویسے ای۔ گوندل دیوانہ نہ جانے کب کھو۔ توں گوندل گیا سجنا۔ میرے گوندل۔ ہاں، صحیح۔ اوہ گوندل ہوندا۔ اچھا جی۔ نہیں تے اوہ استاد جی، اوہ گوندل تے ضروری اے۔ ہاں، ہور دس، برادری دسیں۔ میرے ابو نے لی اک چیمہ پالیسی، لا کے امی کو دی اک چیمہ پالیسی۔ بنگش ہی سہی۔ ہاں۔ بنگش وی ذات اے نا۔ آہو۔ وڑائچ قبر سسی دی آئی، وڑائچ چ قبر سسی دی۔ وڑائچ چ قبر سسی دی آئی۔ میں کہیا رنگ، کہندی شٹ اپ۔ میں کہیا رنگڑ، کہندے شٹ اپ۔ کھوکھر کے صنم، تجھے ہم نے۔ کھوکھر کے صنم۔ واہ واہ۔ تیرے باجوے دا سٹا وے، تیرے باجوے دا باجوے دا سٹا۔ تیرے باجوے دا سٹا۔ او تیرے باجوے دا سٹا۔ لکھے جو جٹ تجھے۔ باجوے دا سٹا ستلی تے۔ اچھا، اوہی سی۔ مروڑیا۔ کم یار ہیں تمہارے، دلدار ہیں تمہارے۔ ہاں۔ کمیار چھپا بادل میں۔ یار، کی بدتمیزی اے۔ سانوں مہر والے پل تے۔ مہر، آہو۔ سانوں مہر والے پل تے بھلا کے تے آوے ماہی۔ ہاں۔ تے چپ کر جٹ وٹ جا۔ ہاں، عشق دا کھول خلاصہ۔ ہاں۔ دل مہر جانے نوں کی ہویا سجنا۔ مہر جانے نوں۔ آہو۔ او مہر وی او۔ چودھری کا چاند۔ اچھا، چودھری ذات نہیں ہیگی۔ چلو، جو وی اے، ٹھیک اے۔ ہاں۔ ٹھیک اے۔ لے، چودھری کا چاند ہو۔ کل شب دیکھا چاند جو رجوکے۔ رجوکا۔ اچھا جی۔ اکھ لڑی بدو بدی، کموکا ملے کدی کدی۔ آہو، آہو، آہو۔ کموکا ملے گا تو ہم بتا دیں گے۔ ہوا میں اڑتا جائے میرا لال چٹھا ململ کا جی، میرا لال چٹھا ململ کا، او جی، او جی۔ رجویا رجویا چاند۔ رجویا رجویا چاند۔ رجویا رجویا چاند۔ سندورے بندورے نا۔ آہو۔ کاہدے جھٹھے دن ماہیا ہنیر وے۔ دل دا معاملہ۔ آہو، کجھ تے کرو سجن۔ آہو۔ وے میں گل تیرے قدماں چ۔ ہاں، ان ساری ساری رات تیری یاد ستاوے۔ ہاں، واہ۔ پھٹیاں نوں چین نہ آوے، سجنا گھر آ۔ کیہنوں؟ پھٹیاں نوں۔ ایس پروگرام دے نا تھمبنیل دے اتے لکھنا فل ڈریگ پروگرام۔ نہیں، نہیں، استاد جی۔ نہیں، لکھنا۔ لکھنا ہویا۔ نالے اوہ برادریاں نوں وی کہہ دینا، کئی میرے خلاف۔ نہیں، نہیں، اوہ سارے پیار والے نیں اوہنے۔ میاں رانیاں، ہائے او میرے میاں رانیاں۔ میاں دا دھن پرایا وے بابلا۔ ہاں۔ گوندل کی دعائیں لیتی۔ بس کر دیو، خدا دا ناں بس کر دیو، مینوں چیچیاں چڑھن لگ پئیاں ہن۔ اچھا استاد جی، لطیفے کوئی سنائیے۔ سارے اک اک لطیفہ سناؤ۔ اک بندہ اپنے گھر جاندا تے بڈھی کہندی، "خیر آ، اج تسی کم توں جلدی آ گئے؟" کہندا، "میں تے گیا ای نہیں سی۔" او یار، یار، کمال کر دتا واقعی۔ اک بندہ نا تریا جاندا ہوندا تے اوہدے چ اک بندہ موٹر سائیکل ماردا تے دوویں لڑن لگ پیندے تے اک بندہ پولیس والا آؤندا، کہندا، "دسو بئی گڈی کیہنے ماری تے دھفا کیہنے ماریا؟" او یار، واہ، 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 واہ۔ میں پہلے وی سنیا ہویا۔ یار میں سچی راتی نا میں ددھ گرم کر رہیا نا اپنے گھر، تے میری مسز آئی تے اوہ نا ویکھ کے کہندی، "کی کرن ڈئے او؟" تے میں غصے چ میں کہیا، "سائیکل چلاؤن ڈیا۔" تے کہندی، "دھیان نال ڈگ نہ پیو۔" یار، میرا اک یار کیا کہہ رہی؟ فرید صبور میرا اک یار ہیگا جڑانوالے، اوہ وی استاد جی لطیفہ ٹائپ ای ہو گیا۔ اوہناں دے گھر گانا بین آ فرید۔ بین؟ بالکل بین آ، گانا گونا نہیں گا سکدے۔ نہیں گا سکدے۔ ٹی وی نہیں تسی اچی آواز چلا سکدے۔ ہاں، تسی ہور جیہڑا مرضی کوئی ڈرامہ، کوئی ہور۔ خبراں شبراں جی۔ استاد جی، ہن نا گانا، میں اوہدے گھر گیا واں تے ہن گانا لگا ہویا اے، جی کردا وی جی کردا تینوں کول بٹھاواں جی کردا۔ ٹھیک اے، تے اوہدی ماں نے ویپر پھڑیا تے آ گئے، "آہ کی بکواس لائی ہوئی اے، ایہہ اوہ فلاں ڈھمکا۔" صبور کہندا اے، "ماں جی، اوہ نا اوہدے چھوٹے بھرا دی شادی اے تے اوہ اپنے بھرا نوں کہن ڈیا، جی کردا وی جی کردا تینوں کول بٹھاواں جی کردا۔" ہاں۔ کہندی، "اچھا، اچھا، بھرا اپنے نوں کہن ڈیا۔" تے اوہدی ماں چلی گئی تے اگلا بول آیا، "اک واری توں سینے نال لگ سوہنیے۔" تے اوہدی ماں آ کے کہندی، "پتر، آہ اپنی ماں نوں کہندا ہونا۔" آہو۔ استاد جی، اس بندے نوں میں لے کے آنا، بڑا وڈا چاہیدا۔ استاد جی، اس بندے نے پتا کی کیتا؟ نیٹ کیفے والیاں نے، نیٹ کیفے اوتھے بنیا، جڑانوالے دا ہیگا صبور، اوہدا وچارے دا ہتھ وی اک نہیں ہیگا، لیکن بہت جینیئس، ذہین آدمی۔ استاد جی، اس بندے نے کی کیتا، نیٹ کیفے چ بیٹھا تے اوہ کوئی پیسیاں دا لین دین سیگا، اوہنے نیٹ تے بھایا نہیں۔ استاد جی، اس بندے نے اوہناں دے سارے نیٹ دے کمپیوٹر نا، اوہ رائٹ کلک کر دتے ماؤس دے نال۔ اچھا۔ سارے کمپیوٹر نے رائٹ کلک کر دتے۔ اوہ کھپن، ماؤس چینج کرن، سارا کجھ اوہناں نے چینج کیتا۔ رائٹ کلک کر کے مطلب؟ بٹن سر جی اوہدا پہلے ایہہ کم کردا ہوندا نا، اوہدا آپشن اے کہ تسی ایدھرلے نوں وی آپشنل کر سکدے او۔ ہاں۔ اوہ کردا۔ اوہنے اودھرلا رائٹ کلک، لیفٹ کلک کر دتا کہ اوتھوں انٹر جیہڑا مارنا نا، اچھا، اوہ ایدھرلے نوں ایدھرلا کر دتا۔ ہاں، صحیح ہو گیا۔ لیفٹ نوں رائٹ کر لو نا، لیفٹ رائٹ۔ اوہ کھپ گیا، اوہ سارے کمپیوٹر ماؤس لا لا کے اوہ پاگل ہو گیا، یار، ایہہ وی نہیں کم کرن ڈیا، ایہہ وی نہیں کم کرن ڈیا۔ فیر ایہنے دسیا، کہندا، "بھائی، میں اوہ رائٹ کلک آپ کیتا۔ توں میرے نال،" کہندا، "جی پیسے نہیں سی دتے۔" اچھا، میں اک اج فیس بک تے ویڈیو ویکھی استاد جی، بندہ اک محفل تے نعت پڑھن ڈئے دو ترے، اک مولوی صاحب آئے، اوہناں نے نعت خواناں دے کول کول ڈاسا پستول، پستول فائرنگ کر، گولی چلا دتی۔ کہندا، "تسی کہو سبحان اللہ، ڈاسا۔" یار، ایہہ کی اے؟ لو جی ناظرین، بس اینا ای، پتا کی اگے نہیں ہو رہیا، کوئی تر نہیں رہیا حساب کتاب، تہاڈی مہربانی۔ اصل چ سٹارٹ توں ای اسی اوہ کر کوئی ہے سی حساب کتاب، کوئی نیشی بھائی نہا کے نہیں آیا۔ استاد جی، میں نہا کے آیا، ایہہ ای اودوں دے سیٹ تے لمے استاد جی نالے پئے۔ ایتھے یار نا نیستی نہ پایا کرو یار، لمے پے کے۔ بھائی نے دونوں ای پئے سی، اسی تے چوکس۔ کون، کون؟ اوئے گل سن میری، گل، اوئے اک منٹ ٹھہر جا، میری گل سن لے۔ میری گل سن، تہانوں پتا استاد جی، میں پیشنٹ آدمی ہاں، میں اینزائٹی دا، ڈپریشن دا مریض ہاں۔ ہور وی اک مرض۔ ٹھیک اے۔ ہاں استاد جی، نالے اک خوشخبری تہاڈے لئی استاد جی۔ ماشاءاللہ۔ سچی مچی یار۔ پلیٹ سدھی ہو گئی؟ نہیں استاد جی۔ ہاں۔ اوہ ڈاکٹر نے کہیا صرف میں پلیٹ دے پیسے لینے، آپریشن دے پیسے لینے۔ استاد جی، یار وے، اک منٹ استاد جی۔ استاد جی، میں اوہدے کول پیسے لواؤنے ایہدے کول۔ میں اوہنوں کہنا دے پیسے۔ ڈاکٹر خاور ہے نا، میرے کول نمبر ہے۔ فیصل صاحب، تسیں پیسے نہ لگن تے مینوں پا۔ فرید صابری صاحب، اوہ ڈاکٹر خاور نے ٹیم سدی ہوئی 11 جنیاں دی۔ ہاں، اوہنے آپریشن کرنا، اک اک منٹ قیمتی ہونا وا۔ تیری لت the treatment ای۔ 11 جنے دی ٹیم سد لئی۔ 11 جنے دی ٹیم سدی اس بندے نے، اللہ اوہدی زندگی کرے۔ کہندا جی، اک اک لمحہ، اک اک چیرا وی ہے نا، 11 جنیاں نے مشورہ کر کے، کہندا جی، میں اوہ چیرا، اوہ پھڑنا نا کٹر جیہڑا، ایتھوں میں انج رہنا، میں ساریاں کول پچھنا، ٹھیک ہے؟ فیر کہندا، اگوں تھوڑا جیہا کٹنا، فیر اگلے کول اوہنے پچھنا۔ بعد دے وچ 11 جنیاں نے نا اک چھری نوں ہتھ پاؤنا ساریاں نے، کیک طرح کٹنا اوہناں نے۔ اوئے استاد جی، ایسے لوک، اک منٹ فیصل صاحب، آہ لت دا جیہڑا تسیں آپریٹ the کہیا نا، دوبارہ پلیٹاں تے ایہہ اوہ، ساڈے محلے اک بھلوان آ استاد جی، اوہ اک تیل دیندا اے تے نال اوہنے اوہ پھٹیاں لا کے، اک بندے دی ایہناں نالوں وی زیادہ لت فریکچر استاد جی، اوہ کہندے اوہدی مک ٹیپ نکل گئی۔ تے یار اوہ بندہ جیہڑا اج چلن ڈیا فیصل صاحب، ایہہ تہاڈے تے پلیٹاں پئیاں، ہن چیرا پینا، وچوں لت دی اوہناں ہڈی باہر کڈھنی اے تے اوہناں اوہ ہڈی دے وچ دماغ ٹھیک ہے یار، کی کری جانے۔ سارا کچھ ٹاپک چینج کر دے۔ او یار سوراخ پاؤندے نے استاد جی ہڈی دے وچوں دی آر پار، جیویں ایہہ نا تہاڈی بانہہ، ایتھوں استاد جی اوہناں نے ایدھروں بولٹ پا استاد جی بے ہوش کر کے کردے، کوئی ٹینشن والی گل۔ اوہ بولٹ پاؤنا، ایدھروں اوہناں کس دینا، اوہ جیہڑی ہڈی تہاڈی فرض کرو ایتھوں ہڈی ٹٹی اے استاد جی، ایہہ دو چیزاں یعنی علیحدہ علیحدہ ہو گئیاں، ایہہ تہاڈیاں ناڑاں لمکن ڈئیاں، ٹھیک ہے نا؟ اوہ وچوں بلڈ نکلن ڈیا وا تے مک وی نکل گئی وچوں، ٹھیک۔ مینوں اللہ یاد، اللہ جنتاں کر دے، میرے ابو دا نا ہتھ دا آپریٹ ہویا سیگا فرید، اوہ کوئی آپریٹ ہویا تے ڈاکٹر نوں کہن ڈئے، اوہناں نے انجیکشن لا تا بے ہوشی دا۔ کوئی اوہناں نے ڈوز دتی، انجیکشن لایا تے ابو میرے کہن ڈئے نیں ڈاکٹر صاحب نوں، "ڈاکٹر صاحب، میرے درد ہون ڈئی اے، آپریشن توں پہلے نا مینوں بے ہوش کر لو۔" اوہ کہندے، "رامے صاحب، تہانوں اسیں انجیکشن لا تا، تسیں 2 منٹ بعد بے ہوش ہو جاؤ گے۔" ابو فیر کہن ڈئے نیں 2 منٹ بعد، "ڈاکٹر صاحب، مینوں بے ہوش کر لو۔" تے ڈاکٹر کہندا، "رامے صاحب، تسیں بے ہوش ای ہو۔" کہندے، "آ میں ہوش چ آں، میں ہوش چ آں۔" اٹھ کے کہندے سٹریچر توں پا کے۔ اچھا، کہندا، "مینوں بے ہوش کر لو۔" ڈاکٹر کہندا، "تسیں بے ہوش ای ہو۔" لے۔ اٹھ کے نا اوہنوں اوہدا پھڑ لیا، میں بے ہوش چ آں۔ تے یار، اک ہور وی گل اے فرید، جدوں مریض، پیشنٹ، میں ہن آبزرویشن دا نا استاد جی، ایہہ اک لازمی میسج دینا ڈاکٹراں نوں، تہاڈی سارے مندے نیں کہ جدوں پیشنٹ نوں تکلیف ہوندی اے تے اوہ اگے نہیں ویکھدا، اوہ اگوں بولدا وا۔ کئی ایسے وی میں ویکھے نیں جیہڑے گالاں کڈھ رہے نیں۔ ہاں جی، ہاں جی۔ ٹھیک اے، تے یار اوہ ذرا نا کنٹرول کریا کرنا استاد جی۔ یار، اوہ کنڈیشن ایسی ہوندی، نہیں ہوندا حساب کتاب۔ نہیں، ایداں فیر ہسپتال نہیں، سول ہسپتال فرید، سول ہسپتال میں گیا واں، بالکل ایدھرلی نا بالکونی ٹائپ تے سدھی اک جگہ بنی ہوئی، اوتھے بندے سگرٹ سگرٹ وی جا کے پیندے نیں۔ فرید بھائی جان، اک کریکٹر اے وچارا نہا رہیا، بزرگ جیہا۔ اوہ جیہڑا نہیں، اوہ واکر ہوندی جیہڑی، اوہ واکر تے نا بزرگ جیہا ٹریا جاندا، مینوں کہندا، "اوئے آ میرا پتر۔" میں کہیا، "ہاں جی۔" "سگرٹ تے پلا مینوں۔" انج انج وی ویکھن ڈیا تے ہن میں نا، میں ہن فرید نوں میں سگرٹ دین لگا واں تے یکدم نا اوہ ہن کہندا، "جلدی کر، جلدی۔" انج اوہنے کہیا تے مینوں نا شک جیہا ہو گیا۔ میں ایدھر اودھر ویکھیا، میں نا استاد جی اوہنوں کی کیتا، میں کہیا، "یار، میں دے دیواں سگرٹ؟" فیر میں کہیا، "نہیں یار، جے میں ویکھن ڈیا نا، کوئی گل ہے وا۔" میں کہیا، "اچھا انکل جی۔" میں نا ڈبی جان کے تھلے سٹی، تے میں چکن لگ پیا۔ میں کہیا، "انکل جی، اک منٹ، میں دینا، لا لو کتے۔" "جلدی دے، جلدی دے، جلدی دے۔" میں کہیا، "اچھا، اچھا انکل جی۔" اینی دیر نوں نا اوہدے منڈے آ گئے۔ "کدھر ہے پاپا جی آپ، یہ وہ سگریٹ تو نہیں پیا آپ نے، یہ وہ؟" استاد جی، اس بابے نے مینوں کوئی گال کڈھی۔ تیری، تیری۔ اوہ میں ہن، اوہ مطلب، اوہدا بندہ سوری کری جائے۔ کہندا، "یار، سوری یار، وہ پاپا سگریٹ تو نہیں پیا آپ نے؟" کہندا، "آ پی لینا سی۔" اوہ مینوں گالاں گولاں اوہنے نا، مینوں سدھیاں گالاں کڈھیاں تے میں نا ہن سنڈیا وا۔ میں کہیا، یار بزرگ، مینوں ابو یاد آ گئے کہ یار میرے ابو وی۔ لو جی ناظرین۔ 13 بندیاں دی ٹیم۔ او یار، نہیں، نہیں، میرے کول نہیں اس توں علاوہ بیٹھا جا رہیا۔ میں تہانوں گل دساں، تسیں جانا اے نال خاور صاحب کول، اپنی نگرانی چ آپریشن کرانا میرا۔ اور انشاءاللہ۔ میں کول نہیں ویکھیا جاندا او بھائی۔ تسیں دیکھنا نا، تسیں باہر کھلو کے دسی جانا، تسیں کیہڑا کرنا؟ چلو، ایہہ وی ٹھیک۔ لیکن استاد جی، اک گل اے، استاد میرے کول کھلوتا ہووے یار، مینوں درد نہیں ہوندی فرید۔ میں انج کر کے استاد نوں پھڑیا ہووے۔ اوکے، تے جیہڑی مینوں ہوندی، ایہنے ایڈی گھٹ کے پھڑیا ہوندا۔ خاور صاحب نے، اوہناں کہہ دتا اوہنے کہ میں اک لت دی پھڑنی تے اک ہتھ چ پسٹل ڈب پا کے جے ہلیا۔ ایہہ استاد جی، ٹیکا لواؤن توں وی، میں کہیا ٹیکا لوا لو فیصل صاحب، تے لاؤ، لاؤ، کہندا لاؤ۔ تے ہن اوہ لاؤن لگے تے یار، پتا کی انج انج کری گیا تے ایہنے گھنٹہ لوایا نرساں وچاریاں دا۔ استاد جی، مینوں بڑی تکلیف ہوندی، خدا دی قسم۔ چلو، اللہ خیر کرے، کوئی نہیں یار، بس میرے کول نہیں بیٹھا جا رہیا ہن۔ میرے سر چ درد شروع ہو گئی۔ اوکے ناظرین، کل نوں فیر ملاقات ہوئے گی۔ اللہ حافظ۔